بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج اوہناں لکھاں قلم مزدوراں دی جت دا دن اے، جیہڑے APNS تے پنجاب حکومت دے ظالمانہ تے استحصالی ہتھکنڈیاں دا شکار ہو کے وی گھبرائے نہیں، جنہاں دی حق حلال کمائی اتے ڈاکا مار کے سیٹھاں دے ڈھڈ بھرن لئی سازشاں کیتیاں گئیاں، جنہاں دا روزگار کھوہ کے میڈیا انڈسٹری دے وڈے مگرمچھاں نوں راضی کرن دا یتن کیتا گیا۔ اج اوہناں قلم مزدوراں دی جت دا دن اے، جنہاں ظالم سرکار تے فرعون سیٹھاں دے خلاف احتجاج کیتا، سڑکاں اتے آ کے اپنے حقاں دی جنگ آخری ساہ تیکر لڑن دا اعلان کیتا۔ اج میڈیا انڈسٹری دا ہر کاما اپنا سر اچا کر کے ظالم تے حرام خور مافیا نوں کہہ سکدا اے کہ تسیں ماڑے دا لہو چوسن دیاں جنیاں مرضی کوششاں کر لوو، رب دی ذات نے ہر فرعون تے ظالم دا انجام ذلت تے رسوائی لکھیا اے۔ سجنو، حرام خور تے کمیشن مافیا دی بنائی میڈیا پالیسی 2020 نوں ساڈیاں معزز عدالتاں معطل کر کے تہاڈے موقف نوں سچ من لیا اے کہ ایہہ ظالم تے بدبخت ٹولا تہاڈا استحصال کر رہیا سی۔ ہائی کورٹ ملتان بینچ نے NPA دے آگو راؤ شاہد اقبال ہوراں ولوں دائر کیتی گئی رٹ پٹیشن اتے حکم جاری کیتا اے کہ اس پالیسی نوں فوری طور تے معطل کیتا جائے۔ اس فیصلے نے تہاڈی جت دا اعلان کیتا اے۔ تہاڈی جدوجہد اج توڑ چڑھ گئی اے۔ میرے سجنو تے ببر شیر قلم مزدورو، ایہہ جنگ جیہڑی تسیں بیڑیاں ساڑ کے شروع کیتی سی، ایہہ ہالے مکی نہیں۔ اس عدالتی حکمنامے توں بعد بدبخت گنجے فرشتیاں تے ساڈا ماس نوچن والے گدھاں نوں موت پے گئی اے۔ ایہہ گنجے فرشتے اوہناں اخباراں دے مالکاں نوں دھمکا رہے نیں، جنہاں ساڈے اشتہار یا خبراں چھاپیاں۔ ساڈے قلم مزدور دوستاں نوں وی تحریک توں باز رکھن لئی کدی لالچ تے کدی دھمکی دتی جا رہی اے۔ ایہہ گدھاں دا ٹولا اپنا پورا ٹل لا رہیا اے کہ کسے طرح NPA دی تحریک کمزور ہو جائے تے بیوروکریسی نال رل کے سرکاری وسائل ہڑپ کردے رہن۔ ایہناں ندیدیاں دا نہ تے ڈھڈ بھردا اے تے نہ ہی اکھاں۔ جد APNS تے CPNE دے گنجے فرشتے بیوروکریسی دے کالے بیجواں نال رل کے آزاد صحافت تے میڈیا انڈسٹری دی کمر پٹ رہے سن، ایہناں نوں ایہہ وی فکر نہیں سی کہ علاقائی اخباراں، رسالیاں تے اشتہاری ایجنسیاں نال جڑے کنے ہی کامے برباد ہو جان گے، کنے قلم مزدور فاقے ہتھوں مجبور ہو کے خودکشی تیکر اپڑ جان گے تے کنے ہی گھراں دی سفید پوشی اس پالیسی دی نذر ہو جائے گی۔ ایہناں اگے صرف لالچ تے حرص سی۔ ایہہ نہیں سن جاندے کہ اس پالیسی دا شکار ہون والے قلم مزدوراں دے نیانیاں دیاں بددعاواں تے اوہناں دے گھر والیاں دیاں آہاں خالی نہیں جان گیاں۔ اج جد اس انڈسٹری نال جڑے لکھاں قلم مزدوراں دیاں دعاواں رنگ لے آئیاں نیں، تے فیر وی ایہہ بھوریاں والے چپڑدوس باز نہیں آ رہے۔ باندراں وانگن ایدھروں اودھر تے اودھروں ایدھر ہر اوہ کوشش کر رہے نیں جیہدے نال اسیں اپنے پیراں دی مٹی چھڈ دئیے۔ میرے تحریکی ساتھیاں نوں فون کر کے APNS تے CPNE دیاں ممبرشپاں دی آفر کر رہے نیں۔ ویکھو، کل تیکر اپنے آپ نوں رستم دا سارا سمجھی بیٹھے، اج کیویں ترلے منتاں کر رہے نیں۔ کل مینوں وی اک گنجے فرشتے نے فون کر کے آکھیا کہ جناب، تسیں APNS دیاں ممبرشپاں لے لوو تے معاملہ چھڈو، اسیں تہاڈی ہر ضرورت پوری کراں گے۔ پہلاں تے میں اوہدیاں گلاں بڑے تحمل نال سنیاں، پر جد میری ہمت جواب دے گئی تے فیر میں گل ایتھوں شروع کیتی کہ او سودے بازا، توں ساری عمر دلالی ضرور کیتی اے، پر مدثر اقبال بٹ they ضمیر دا مل لا لویں، اینی تیری اوقات نہیں۔ میں ایہہ گل وی بڑے ایمان نال کہہ سکدا ہاں کہ میری اس تحریک نال جڑیا ہر قلم مزدور ببر شیر اے۔ اوہدا مل لانا کسے گدڑ دے وس دا روگ نہیں۔ ہن تے انج وی ایہہ گنجے فرشتے دے گدڑ شدڑ اپنیاں سازشاں سمیت ذلت دا نمونہ بنے، اپنے وڈے لعنتی ہون دا ثبوت پیش کر رہے نیں۔ خیر، جس بندے نوں شرم حیا نال کوئی تعلق نہ ہووے تے حرام خوری اوہدی سرشت دا حصہ ہووے، اوہنوں شرماں تے غیرت نال کی؟ ایہہ گنجے فرشتے ہن فیر سازشاں کر رہے نیں۔ ساڈی تحریک نوں کمزور کر کے تے چاتر بیوروکریسی دی کندھ اولھے کھلو کے اس پالیسی دا دفاع کرنا چاہ رہے نیں، جنہے پہلاں ہی سیٹھ مافیا تے قلم مزدوراں دے دو طبقیاں وچکار لکیر کھچ دتی اے۔ میں اپنے تحریکی بیلیاں نوں عرض کراں گا کہ تسیں ایہناں دے کسے سازش، لالچ یا دھمکی وچ نہیں آؤنا۔ ایہناں جیہڑے بوٹے پٹنے سن، اوہ پٹ لئے۔ ہن ویلا تہاڈا اے، ہن جت تہاڈی اے۔ سجنو، بہت چھیتی اکٹھے ہو کے اک واری فیر اس مافیا نوں للکارا ماراں گے تے ایہناں نوں دساں گے کہ تہاڈی اوقات کی اے۔ چھیتی ملنے آں۔ لکھ لکھ مبارکاں نال اجازت دیو۔ رب راکھا۔